کہ قرآن نے کیا ورفعنا لک ذکرک، سونے محبوب اسی تھانو پوری کائنات چو تھوڑا ذکر بلند کر چھڑیا۔ نبی علیہ السلام دی عظمت، شان، مقام مسلمہ کوئی دنیا دی شخصیت، دنیا دا انسان آپ دی عظمت اور شان اور مقام نو نہیں پا سکتا۔ نبی علیہ السلام پوری کائنات دے وچوں آلہ بالا، جدے اتے حضوری دی مور ہووے، دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری، مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندا روے عرشاں دا جج تینوں، یوسف پسروری ایہو جی رٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستیاں دی، کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی، اس بات دا لگدا ریٹ کوئی نہیں۔ ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں۔ اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں۔ نبی دی اطاعت بنا پسروری، قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ تو میرے بھائیوں، نبی علیہ السلام دی عظمت اور شان جنہی قرآن نے بیان کی تھی ہے یا رحمان نے بیان کی تھی ہے، ہر انسان، ہر مسلمان اتنی عظمت نو مند ہے، لیکن پیغمبر دی عظمت اور شان دے اندر غلو کر کے تے کہنا کہ نہیں پیغمبر دی عظمت اس عظمت نو نہیں ماندا۔ مثلا کوئی بندہ کہ انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، مجھے مدینے بلا لے یا رسول اللہ، یا رسول اللہ مدد دے نعرے مار دے۔ جڑا کہندا ہے کہ نبی نو اگر کوئی مختار کل نہیں ماندا، علم غیب جان دے نے آقا اے نہیں ماندا، یا نبی علیہ السلام دے بارے چ عقیدہ حاضر ناظر دا نہیں رکھدا، لہذا تے نبی نو ماندا ہی نہیں۔ او بھئی پیغمبر دی شان اور عظمت دے اندر غلو مت کیجئے، جس طرح یہودیاں اور عیسائیاں نے غلو کی تھا۔ یہودیاں نے کیا وقالت الیہود عزیر ابن اللہ، عزیر اللہ دا بیٹا ہے۔ انہوں نے پوچھا بھی کیوں کیا ہے؟ انہوں نے کہا جی جو 100 سال بعد حضرت عزیر نو اللہ نے اٹھایا نہیں، اٹھائے فاماتہ اللہ 100 عام، اللہ نے 100 سال تک موت دی اگوچ رکھیا، ثم باسو پھر اٹھایا۔ قال کم لبستا، میرے عزیر کنی دیر ٹھہرے ہو؟ جواب آیا قال لبست یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن نبی عزیر نو علم غیب نہیں کہ 100 سال گزر گئے، تے ایتھے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جاندیاں نے۔ بابے دی بلی جنی یار میوں کرے انہیں مہمان آوندے نے، انہیں کتے 8 میوں کیتا، مہمان برید 9 آ گئے۔ انہیں کہا بابا تیری بلی بھول گئی ہے، انہیں 8 میوں کیتا، مہمان تے 9 آئے نے۔ انہیں کہا 9واں بھابی ہے، ساڈی بلی بھابیاں نو نہیں ماندی۔ ایتھے بابیاں دیاں بابے پیچھے رہ گئے نے، بلیاں آگے لنگ گئیاں نے۔ او بھائی عقیدہ نوٹ کرو، جنہ ولیاں دی رجسٹریشن قرآن کردا ہے، رحمان کردا ہے، وہ 309 سال ستے رہے۔ تو جدو رب نے ٹھایا پوچھا بھئی کم لبس تم کنی دے ٹھہرے ہو؟ جواب آیا قالوا لبسنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن جڑے رجسٹرڈ ولی نے، جنہ دی رجسٹریشن قرآن کر رہے ہیں، انہاں نو پتہ نہیں کہ 309 سال لنگ گئے، تے بابے کو جن نے وہ دس دیندے نے بھی توید تھوڑے گھر کتھے نپے نے۔ میں کہا نبی سلیمان تے جنہاں نو تے پتہ نہیں لگا سلیمان فوت ہو گئے نے، تے تیرے جن بابے سلیمان تے جنہاں نالوں تگڑے نے، کوئی گل کرنا لی۔ نبی سلیمان نو موت نہیں آئی، لاٹھی تے آپ کھڑے رہے، کون لگا لاٹھی ڈگ پئی، جو جن جڑے سے نقشہ مسجد بنا رہے سن وہ نس گئے، ادو پتہ لگا کہ نبی سلیمان جڑے نے فوت ہوئے۔ قرآن کہندا لو یعلمون الغیب، اگر وہ جن علم غیب جانتے ہوندے تے اینی دیر عذاب چ مبتلا نہ رہندے۔ اپنے عقائد نو ٹھیک کیجئے۔ یہودیاں نے غلو کیتا، عزیر نو اللہ دا بیٹا گیا۔ عیسائی کہنے لگے ساڈی گل بھی سن لو، آ گیا تسی بھی سنا لو۔ انہوں نے کہا وقالت النصارى مسیح ابن اللہ، عیسیٰ بھی اللہ دا بیٹا ہے، تے معاذ اللہ مریم اللہ دی بیوی ہے۔ اور اس تو بڑی گالی کائنات دے اندر ہے ہی نہیں اللہ نو کہ جڑا انسان مخلوق نو چوک کے رب دا حصہ بنا چھڑے۔ آگے بھی بلکہ عیسائی کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے، کہنے لگے تسی کہندے ہو میں اللہ دا نبی ہاں؟ فرمایا میں کہندا نہیں، میں ہے ہی نبی ہاں۔ فرمایا تہاڈا کلمہ تاں پڑھاں گے، ساڈی ایک شرط ہے، حضرت عیسیٰ دے باپ دا نام دس دیو، اسی تھانوں نبی مان لیں۔ نبی علیہ السلام پریشان ہو گئے، بھئی عیسیٰ دا باپ تے ہے کوئی نہیں، عجیب قسم دا سوال ہے نہ کیتا ہے۔ کئی بندے نہیں ایویں سوال کری جاندے نے۔
मौलवी भी फसदा किथे वे, एवं ही सवाल। मैं एक दिन रात को जलसे तो वापस पे आवा, 3:30 का टाइम, मुर्जा सदीकी साहब नाल सन। मैनू एक बंदे ने फोन किया, मैं पता नहीं इस टाइम केड़ी कोई प्रॉब्लम पेश आई। आंदा जी पसरूरी साहब एक बड़ा अहम मसला है। तो मैं आख्या यार कोई टाइम वेख्या करो फोन करन दा। है जी मसला ही बड़ा अहम है। मैं दसो जी केड़ा मसला है जी? वो यूसुफ दा जुलेखा नाल निकाह हो गया ही। मैं वलीमे ते गया सा, है लम या बुझ ना होए। अजीब किस्म दे सवाल करते हैं भी मौलवी फसदा क्यों। ईसाइयां ने सवाल किया कि लो जी ईसा दे बाप का नाम दसो। नबी अलैहिस्सलाम परेशान होए, आसमान तो आवाज आई इन्ना मसला ईसा इंदल्लाहि कमसली आदम। मेरे महबूब परेशान क्यों होंदे हो? इन्हों दो टोक कहो, आदम दा मां ते बाप तुसी पेश कर दो, ईसा दा बाप मैं पेश कर देना। कह लगे जी आदम दा ते मां प्यो ही कोई नहीं। फरमाया जेड़ा रब बगैर मां बाप तो आदम नू पैदा कर सकता है, वो बगैर बाप तो ईसा नू पैदा करन ते कादर नहीं। जिन्हां लोकां ने अंबिया नू चुक के लकद कफर अल्लज़ीन कालू इन्नल्लाह सालिसु सलासा, जिन्हां लोकां ने अंबिया नू चुक के अल्लाह दे वजूद दा हिस्सा बनाया, उन्हां जमीन दी धरती ते कुफर कीता है। ईसाइयां ने गुलूव कीता, ईसा नू अल्लाह दा बेटा आखिया। यहूदियां ने गुलूव कीता, उज़ैर नू अल्लाह दा बेटा आखिया। मुशरकी ने मक्का उठे, उन्हां फरिश्तियां नू अल्लाह दियां बेटियां बना दिता। अजकल दे साडे मुसलमान भाई उठे, उन्हां नबी नू नूर नहीं रहन दिता, बल्कि नूर मिन नूरिल्लाह आखिया कि अल्लाह दे नूर विचों नूर है। ते कुरान ने इन्हां लोकां दी नफी किस तरह की थी? अल्लाह फरमांदे ने अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ली वकब्बिरहू तकबीरा। सारियां तारीफां उस अल्लाह वास्ते ने। अल्लाह कौन है? लम यत्तखिज़ वलदा, अल्लाह दी जात होए जिदी औलाद कोई नहीं। जिदी औलाद होए मुश्किल कुशा नहीं हुंदा, जिदी बीवी होए हाजत रवा नहीं हुंदा, जिदे अनसा कौन खानदान कुनबा कबीला होए लोगों मुख्तारे कोल नहीं हुंदा। अल्लाह दी जात होए लम यत्तखिज़ वलदा, ओदी औलाद कोई नहीं। कुरान दा एक और मुकाम अल्लाह फरमांदे ने बदीउस समावाति वल अर्द अन्ना यकूनु लहू वलदुन वलम तकुल लहू स्वाहिबा। अल्लाह पाक फरमांदे ने अल्लाह ओए जिन्हें जमीन आसमाना नू नए सिरे तो पैदा किया है। अन्ना यकूनु लहू वलदुन, अल्लाह दी जात होए जिदी औलाद कोई नहीं। वलम तकुल लहू स्वाहिबा, अल्लाह दी जात होए जिदी बीवी भी कोई नहीं। व खलक कुल्ल शैइन, हर चीज नू पैदा करने वाला है। व हुवा बिकुल्लि शैइन अलीम, हर चीज नू जानन वाला है। आइए कुरान दा एक और मुकाम अल्लज़ी लहू मुल्कु समावाति वल अर्द, जमीन आसमाना दी बादशाही किदे कोल है? बोलो। फरमाया लम यत्तखिज़ वलदा, ओदी औलाद कोई नहीं। वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क, ओदी बादशाही च शरीक भी कोई नहीं। व खलक कुल्ल शैइन, हर चीज नू पैदा करने वाला है। फकद्दरहू तकदीरा। आइए कुरान दा एक और मुकाम अल्लाह फरमांदे ने कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। कुरान दी वाहद सूरत है जिन्हों अल्लाह ने आहद तो शुरू किया है, आहद ते खत्म किया है। अरबी ग्रामर दे अंदर दुनिया दा एक वाहद लफ्ज अल्लाह जिदी जमाते तस्निया कोई नहीं। अरबी ग्रामर दे अंदर जिदे नाम दी तस्निया जमा नहीं, ओ लोगो जिदे नाम दी तस्निया जमा नहीं, ओदी जात दी तस्निया जमा क्यों बनांदे हो? फरमाया कुल हो वल्लाहु अहद, मेरे महबूब कह दियो
اللہ کلئی ہے۔ اللہ الصمد، لفظ صمد دے 5 معنی محدثین نے لکھے نے۔ صمد اونوں کہندے نے جڑا کائنات دے ہر رشتے تو بے نیاز ہوئے، کوئی رشتہ نہیں، نہ او دا دادکا نہ نانکا، نہ بیوی نہ بچے نہ پہن پائی نہ کنبہ قبیلہ، کوئی انگ ساکھ نہیں۔ صمد دا دوجا معنی آئے وے جدی کائنات محتاج ہے او کسے دا محتاج ہے ہی نہیں، جدی بادشاہی نو زوال کوئی نہیں، صمد اونوں کہندے نے۔ لوگو جدے تو علاوہ کائنات چ کبر کسے نو پھبدا تے جچدا ہی نہیں، صمد اونوں کہندے نے۔ الکبر ردائی، اور دنیا دے لوگو کبر میری چادر ہے، تے رب دی چادر نو کوئی کھون دی کوشش نہ کرے۔ اور رب العالمین نے فرمایا اللہ الصمد لم یلد ولم یولد، نہ او کسے وچوں پیدا ہویا ہے نہ او دے وچوں کوئی پیدا ہویا ہے، نہ او کسے دا مائی باپ ہے نہ او دا کوئی مائی باپ ہے۔ ولم یکن لہ کفوا احد، لوکو کلئی ہے، کوئی نبی کوئی ولی کوئی پیر کوئی گدی نشین کوئی علی کوئی بزرگ کوئی صاحب زادہ سید زادہ خان زادہ پیر زادہ کوئی ہم پلہ نہیں، وہ کلئی ہے۔ اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آخ کے نا امید آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو، من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں، ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے، علماء والے کرن خواہش کچھ ہور بھی پڑھ لئی ہے، کیتا پابند سب نو تو اتق اللہ آخ کے، آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا، پھر آپے آوازہ ماریاں توبو الاللہ آخ کے، نہیں گزارا سمسام دا توحید منن بغیر، تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آخ کے۔ اللہ دی ذات لم یلد ولم یولد، نہ کریا کر نبی تے اللہ دی ذات نو ایک نہ بنایا کر، خدا دی قسم کھا کے کہنا بہت بڑا شرک پیا کرنا زمین دی دھرتی تے۔ اللہ دی ذات لم یلد ولم یولد، تے نبی دی ذات یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ، اے میرے محبوب اپنیاں بیویاں نو کہہ دیو، زوج دی جمع ازواج ہے، بنت دی جمع بنات ہے، امراتن دی جمع نساء ہے، سونے اپنیاں بیویاں نو کہہ دیو۔ پتہ ہے لگا ہے نبی دیاں بیویاں نے، اللہ دی بیوی کوئی نہیں، نبی دیاں بیٹیاں نے، اللہ دی بیٹی، بولو نبی دے ماں دا نام آمنہ ہے، اللہ دی ماں کوئی نہیں، نبی دے باپ دا نام عبداللہ، اللہ دا باپ کوئی نہیں، نبی دا قبیلہ قریش ہے، اللہ دا قبیلہ کوئی نہیں، نبی دا خاندان بنو ہاشم ہے، اللہ دا خاندان کوئی نہیں، پھر من نبی دی ذات مخلوق ہے، اللہ دی ذات خالق ہے، نبی دی ذات ساجد ہے، اللہ دی ذات مسجود ہے، نبی دی ذات عابد ہے، اللہ دی ذات معبود ہے، من اللہ دی ذات علی کل شیء قدیر ہے، نبی دی ذات سراج منیر ہے، اللہ دی ذات مختار کل ہے، نبی دی ذات امام کل ہے، اللہ دی ذات غوث اعظم ہے، نبی دی ذات امام اعظم ہے، اللہ دی ذات جیڑی ہے کائنات دے اندر مشکل کشا ہے، نبی دی ذات جیڑی ہے رہنما ہے، اللہ دی ذات دستگیر ہے، نبی دی ذات پیر ہے، اللہ دی ذات سبحان ربی العظیم ہے، نبی دی ذات وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہے، اللہ دی ذات خدائی چ کلی ہے، نبی دی ذات مصطفی چ کلی ہے، او عرش تے کلا ہے، اے فرشتے کلا ہے، پھر من نبی دی ذات مخلوق ہے، اللہ دی ذات خالق ہے، جیڑا خالق ہوئے وہ مخلوق نہیں ہوندا، جیڑا عابد ہوئے معبود نہیں ہوندا، جیڑا ساجد ہوئے مسجود نہیں ہوندا، جیڑا فانی ہوئے موجود نہیں ہوندا، جدی قبر ہوئے وہ داتا نہیں ہوندا، جیڑا داتا ہوئے وہ دی قبر، بولو
نبی تے اللہ دی ذات ایک نہیں، بات دعا دی ایک۔ پہلی دلیل اللہ دی ذات لم یلد، بولو یاد کر لو، لم یلد ولم یولد۔ اللہ دی ذات، نبی دی ذات کل ازواجی کا و بناتی کا و نساء المؤمنین۔ آؤ اللہ دی ذات دی واری آئی۔ دلیل نمبر 2 فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم۔ اللہ دی ذات زندہ قائم زندہ رہے گی۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فأحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ هو الحی، ادھر میرے علم هو الحی، وہ جیوے جیوے نت جیوے۔ هو الحی لا الہ الا هو فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اور رب العالمین زندہ زندہ رہے گا، انہوں موت وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ۔ میرے محبوب بھروسہ او دیتے کر جنہوں موت آنی نہیں، جیڑا مر جائے مشکل کشا، بولو بولو بولو، حاجت روا مختار کل نہیں ہندہ، گنج بخش رنج بخش لج پال غریب نواز نہیں ہندہ۔ اللہ دی ذات زندہ ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم، وہ زندہ تے قائم ہے۔ آئیے ہن میرے پیغمبر دی ذات دی واری آئی، محبوب جی اعلان کر دے ہو، قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ آئیے ذرا غور کیجئے، نہیں کہنا نبی پاک فوت ہو گئے میں۔ مماتی دا ترجمہ کنز الایمان دے اندر مولانا احمد رضا خان بریلوی نے کی کیتا ہے موت۔ روح المانی چلوسی نے بھی یہی کیتا ہے، تفسیر کبیر چی امام رازی نے بھی یہی کیتا ہے، تبیان القرآن چ مولوی غلام رسول سعیدی کراچی والے انہوں نے بھی یہی کیتا ہے، ضیاء القرآن چ پیر کرم شاہ نے یہی کیتا ہے۔ اگر دوسرے علماء کرن موت وہ توہین نہیں، اہل حدیث کیا نبی پاک نو موت آئیے تے توہین ہے؟ بولیے میرے محبوب جی اعلان کر دیو اپنی زبان نبوت چو کہہ دیو میری زندگی تے میری موت، ایک مقام دوجا مقام۔ میرے محبوب کہہ دیو انکا میتن وَإِنَّهُمْ مَيِّتُونَ، تیسرا مقام وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ میرے محبوب جی اعلان کر دیو کوئی بشر بھی دنیا چ ہمیشہ رہن واسطے آیا۔ اللہ دی ذات دی واری آئی، نبی دی ذات دی کل من علیہا فان، اللہ دی ذات وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، نبی دی ذات کل شیء حالق، اللہ دی ذات الا وجہہ۔ قرآن ہے ادھر پختہ دلائل کے کائنات کسے چیز دے نہیں۔ ایک قرآن سنیے ہن میں تھانوں حدیث مصطفیٰ صحیح البخاری باب وفات النبی تے راوی کون نے؟ سیدہ طاہرہ مطہرہ راکعہ ساجدہ محدثہ حافظہ قاریہ، میرے پیغمبر دی محبوبہ نبی دے باغ دی انتلیبہ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے
توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی و فی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن. اماں جی فرما دیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے اس دن گود بھی میری ہے، گھر بھی میرا ہے تے واری بھی میری ہے. اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے. کیویں؟ نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے میرے بھائی عبد الرحمان داخل ہوئے، انہاں دے ہاتھ 'چ مسواک سی تے نبی دی نظر مسواک تے ٹک گئی. تے جیڑیاں سمجھدار بیبیاں نے نا خاندانی، وہ خاوند دے اشارے کنائے نو سمجھ جاندیاں نے، تے جیڑیاں وہ جیاں نے پاویں تونی ایک سویرے لاؤ پاویں شام لاؤ عقل کونی جی ہوندی، بول دے نہیں. یہ اشارے کنائے نو سمجھ. اماں جی فرماندیاں نے میں وارفتو، میں جان گئی کہ آپ نو مسواک پسند ہے. تو میں کہنی ہے فقلتو آخذو، اللہ رسول میں مسواک پکڑا. آقا کو بولیا نہیں جاندہ کمزوری دی وجہ تو ہمیں سارا لا کے آندے نے ہاں عائشہ مسواک پکڑ کے دینی ہے. آپ کو چٹھی نہیں جاندی، نرم نہیں کیتی جاندی. میں کہنی ہاں محبوب جی مسواک میں نرم کر کے دیاں. آقا پھر فرماندے نے ہاں. اماں جی فرماندیاں نے میں مسواک چنگی طرح نرم کر کے دینی ہاں. میری نرم کیتی مسواک نبی نے پیالے چ دھوتی نہیں ہوویں منہ چ پا لئی. اللہ نے میری لب تے نبی دی لب نو تے ہن کی آندے نے. ایک دن چنگا بھلا بندہ منوں مسئلہ پہ پوچھے اے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے. میں کہا شادی ہوئی آندا 6 بال نے. میں یہ مسئلہ 6 بالاں تو بعد درپیش آیا ہے لم یا بوجھ نہ ہوئے تو کیوں پائی ادھر یہ 6 بالاں تو بعد تینوں مسئلہ درپیش آیا بھئی ہن جھوٹا کھا لینا چاہیے کہ نہیں. اور بھئی اماں جی فرماندیاں نے ایک برتن چ پانی پیندے میں تے اللہ رسول، جتھے منہ میں لاندی اوتھے منہ لگا کے اللہ دے رسول پانی پیندے. قربانی دا گوشت ہی دوویں جی کٹھے بہ کے کھاندے. جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسنی سا اوتھے ہڈی تے منہ رکھ کے نبی پاک ہڈی چوسیا کردے سن. جھوٹا کھانا بھی سنت ہے بیوی دا تے بیوی نو جھوٹا کھوانا بھی سنت ہے. جیڑا سنت تے نہیں عمل کردا خسماں نو کھائے مگروں لے. بول دے نہیں یار. آہو نہیں جڑا کردا عمل. نبی علیہ السلام دی پیاری ماں فرماندی ہے، ساڈی امی فرماندی نے اللہ دے رسول دی میری لب کٹھی ہو گئی. اماں عائشہ دا کنا پیار ہے. اٹھاؤ سیر و علام اندبلا علامہ صاحبی دی. آقا فرماندے نے عائشہ میں جدو سوچنا کہ تو جنت میری بیوی ہوئے گی میری موت دی سختی بھی آسان ہو جاندی ہے. جدو میں سوچنا کہ عائشہ جنت میری بیوی ہوئی. اماں جی فرماندیاں نے میں مسواک دیتی نرم کر کے آپ نے مسواک کیتی تے پیالہ پانی والا کول پہ ہے. جگاں دے پیر وچ ہاتھ ڈوب دینے تے اپنے چہرے تے مار دینے نال آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے. نبی علیہ السلام دا اس طرح ہاتھ آسمان دی طرف اٹھدا ہے اللہم فی الرفیق الاعلی. جگاں دے پیر دا ہاتھ نیچے آنا شروع ہوندا ہے. اماں جی فرماندیاں نے میں رستے چوں ہی ہاتھ پھڑ کے سینے نال لا لینی ہاں. مینوں پتہ چل گیا ہے اللہ دے رسول دی روح پاک جڑی ہے آپ دے جسم پاک چوں پرواز کر گئی ہے. میں آپ دا اس طرح جرا سر سی اپنی گود دے اندر. ہن اے وی رولا جے بیوی مر جے تے بندہ او دے ال ویکھے وی نہ. اے وی رولا ہے. اونی چار پائی نو ہاتھ ہی نہ لائے. میں کیوں ساری زندگی لاندا رہیا ہن چھاڑ پیندی سو. کیویں دیاں گلاں عجیب عجیب مولوی کرتے ہیں. تے اگر بندہ مر گیا تے بیوی بھی ادھر نہ ویکھے. میں کیوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دنیا تو گئے. غسل کنے دیتا ہے؟ انہوں نے بیوی اسماء بنت امیس نے دیتا ہے. حضرت فاطمہ گئیاں غسل کنے دیتا ہے؟ علی المرتضیٰ نے دیتا ہے. آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے نا تینوں غسل بھی آپ دیا کفن بھی آپ دیا تیرا جنازہ بھی آپ پڑھاواں. حدیث کہہ رہی ہے خاوند بیوی بیوی خاوند نو غسل دے سکتی ہے پر مولوی کو اللہ ہی معاف کرے مولوی نہیں اس پاسے نہ ہون دیندا. میں ایک تھا جنازہ پڑھان گیا وہ میجر سی میجر عالم سائی وال دے قریب ایک چھوٹی سی تھی. وہ نا بیوی دی چارپائی نو ہاتھ نہ لائے. میں میجر صاحب گاہ ہو کے کندھا جو آدھا نہیں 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 نکاح ٹوٹ گیا.
میں کیا جنہ دا جڑے ایویں ہی دئی جان ڈے نے انہاں دا کنا کو نکاح ہویا نال انہاں دا نہیں ٹوٹا وہ غضب خدا دا جڑے غیر محرم نے وہ چہرہ ویکھی جان دے تے مولوی خامد نو نیڑے نہیں جان دیندا میں کہا بھی کیدا کی قصور ہے جی نکاح ٹوٹ گیا میں کہا کہ بابے نو 12 سال کچی تندنا تو پٹھیاں کر کے خوج لمکا چھڑیا میں بابے نو سیدھا کر ہوئے وہ پٹھا کیتا ہے لے لے کے بابا جی نو پٹھا کیتا ہے پٹھا کر کے لمکاندا ہے اور میں کہا اہل حدیث نو آندے ولیاں نے گستاخی آنے لمکانا بھی جے سیدھا کر کے لمکاؤ انہیں 12 سال کچی تند نہیں ٹوٹن دیتی مولوی نے تے دا بیچارے دا 40-50 سال دا نکاح میں توڑ چھڑیا ہو یہ تند نو بھی پکا نہیں سب جھوٹ ہے فراڈ ہے خامد بیوی خامد نو غسل دے سکتی ہے حدیث پاک موجود ہے اہل حدیث دے کول دلائل نے اللہ دے فضل نہ اٹھا اور بھی کتاب المنتظم فی تاریخ الملوک والامم نبی علیہ السلام نے حضرت خدیجہ الکبریٰ نو غسل خود نہیں دیتا کیسی گل کر دیو یہ مولویاں دے اپنے بنائے مسئلے نے یہ حقیقت نہ کوئی تعلق نہیں اما جی عائشہ صدیقہ دی گوچ سیرے نبی نے زیادہ تقوی اور طہارت والا کون ہو سکتا ہے کہ نبی علیہ السلام نے نہیں پتا میرا نکاح ٹوٹ جانا میں عائشہ دی گوچ چو سر باہر کرنا کیسی بات اما جی عائشہ نے آپ دا سر اٹھا کے 4 پہی تے رکھیا ہے تے جڑا دروازی یا پتی کھول دی سی نا مسجد نبوی وچ او دے نال کھلو کے اما عائشہ نے پتی نو پراں کیتا ہے دروازہ کھولیا ہے اگے صحابہ دیاں ٹولیاں بجیاں نے صحابہ اس دروازے وال دوڑ دے نے اما جی فرماندیاں نے قد مات نبیکم فرمایا نبی دے صحابیو آقا دنیا تو فوت ہو گئے نے یہ 12 ربیع الاول دا دینے جگاں دے پیر دنیا تو چلے گئے نے مسجد نبوی دے اندر کوہرام مچ جاندا ہے میرے عمر نے تلوار میان چو کڈ لئی ہے فرماندے نے ما مات رسول اللہ دے رسول فوت نہیں ہوئے جن نے کیا فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے راہ چک بکریاں دا چرواہا ملتا ہے آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گئے ہاں جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے نے ابو بکر آوندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جسم پاک دے اوتے یمنی داری دار چادر ہے گل سن لو لاہوریو جڑی چادر میرے نبی تے وے او دے تے کلمہ نہیں لکھیا او دے تے کل نہیں لکھیا او دے تے کسے قسم دی کوئی آیت الکرسی نہیں لکھی نبی دا وجود پاک ہے پاک وجود تے کلمے آیت الکرسی تے کلاں دی لکھی چادر صحابہ نے نہیں دیتی تو اج اس وجود تے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر دینا ہے جن نے کدی زندگی چ نماز ہی نہیں پڑھی ہن کل کتھے اوندے نے پیراں تے آیت الکرسی کتھے اوندی ہے شرمگاہ تے یہ قرآن دا ادب ہو رہا ہے یہ بڑی بے ادبی اور کی ہے کئی بھابی بھی ہے گول مول انہاں بھی ویکھو ویکھی دینی شروع کر دیتی صحیح گل نہیں نبی دے پاک وجود آقا دے چہرے تو ایسا چادر پراں کی تھی ابو بکر نے پیشانی دے بوسا دیتا ہے واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دیاں حضرت امام بخاری نے تھے باپ بنے میت دا بوسا لینا جائز ہے حدیث ہے لے کے آئے دنیا دا کوئی مولوی کہے کہ نبی پاک فوت نہیں ہوئے ان کو وہ میت دا بوسا لینا جائز ہے وہ کہے گا آہو جائز ہے دلیل کی پیش کرے گا اے روایت انہوں کہا نبی پاک دے فوت ہی نہیں ہوئے روایت کیوں ہے پیش کرنا وہ گل دی سمجھ آ رہی ابو بکر گئے مسجد نبوی چ منبر تے چڑھے صحابہ نے بٹھایا عمر بیٹھ جا بھائی بیٹھ جاؤ عمر فابا عمر حضرت عمر اندر میں نہیں بیٹھا فرمایا کیوں فرمایا ابو بکر جی ما مات رسول ابو بکر کی اندر عمر تیرے کو کوئی دلیل ہے اللہ دے رسول فوت نہیں ہوئے عمر چپ اور میں کیا عمر کہیں اللہ دے رسول فوت نہیں ہے ابو بکر دلیل منگتا ہے تو کہیں اللہ دے رسول فوت نہیں ہوئے دلیل میں منگا لڑنا کیوں ہے عمر بیٹھ گئے منبر تے آقا چڑھے حضرت ابو بکر صدیق آج تو 1450 سال پہلو دی گل دس رہے ہیں جیڑا عقیدہ میرے صدیق دا ہے وہی عقیدہ اہل حدیث ہے آپ نے کی فرمایا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات من کان
من کان منکم یعبد محمدن جڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب تے فوت ہو گیا ہے. من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی او دا رب تے زندہ رہے گا. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. میرے پیغمبر دی میت پاک سوار منگل بدھ تک پئی رہی ہے. بدھ دی شام نو صحابہ نے دفن کیتا ہے. اماں جی عائشہ دے حجرے دے اندر اس طرح کر کے ایک پردہ لٹکیا ہے. دوسرے پاسے میرے پیغمبر نو دفن کیتا جا رہا ہے. جدو صحابہ دفن کر کے واپس ہوئے حضرت فاطمہ دیاں نے انس اج اس وجود تے مٹی پا دیتی جے جدا کدی تھک بھی تہاں زمین تے ڈگن نہیں سی دیتا. تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ اکبر وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں. میرے پیغمبر دی ڈاچی ہے انہیں 14 دن کڈے نے نبی دے گھر وال آؤندی ہے سوار نظر نہیں آوندا باہر جاندی ہے بازاراں چ وی سوار نظر نہیں آوندا. صحابہ کہندے نے انہیں 14 دن کچھ کھادا بھی نہیں پیتا بھی نہیں نبی دی جدائی برداشت نہیں کر سکی 14ویں دن ڈاچی بھی مر جاندی ہے. اللہ صحابہ فی تمیزی صحابہ امام ابن حجر دی اٹھائی ہے. نبی دیکھ صحابی نے عبداللہ بن زید باہر ڈیرے تے کھیتی باڑی کرتے نے انصاری صحابی ہے انہاں دے بیٹے نے دسیا اللہ رسول فوت ہو گئے نے. صحابی نے چیخ ماری اکھاں دی بینائی سلب ہو جاندی ہے. صحابہ آندے نے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھا ہے. صحابی کی آندا ہے میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر نہیں آونا. نبی دی موت کوئی معمولی موت ہے. ہن پتہ یہ لگا ہے پیغمبر دی ذات پاک اپنی قبر چ آرام کر رہی ہے. نبی دا خاص ہے نبی نو جویں دفن کیتا جاندا ہے او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی قیامت تک وجود پاک قبر چ اوویں ہی رہے گا. لوگو جدی قبر ہوئے مشکل کشا نہیں حاجت روا نہیں مختار کول نہیں اللہ پاک دی ذات زندہ رہے گی. نبی پاک دی ذات دنیا تو چلی گئی ہے. لوگو نبی تے اللہ دی ذات ایک نئی بات دعا دی. دلیل نمبر 3 لا تاخذہ سنۃ ولا نوم اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی بولو جنوں سو جائے مشکل کشا ہوندا ہے. اونگ سمجھ دے نا اونگ بندہ بیٹھا ہوندا اونگ آئی ایسا کھبے پاس بندہ سیدھا ہو کے بیٹھ گئے. نبی موسیٰ آندے نے اللہ تھانوں اونگ نہیں آوندی نیند نہیں آوندی فرمایا تو نیند دی گل کرنا مینوں اونگ بھی نہیں آوندی. اللہ کیویں فرمایا اورا کوہ طور تے کھلار کے نا نبی موسیٰ نو 2 بوتلاں پھڑا دیتی. موسیٰ کھلوتا رہی کھلوتے رہے اونگ آئی نا ہاتھ ٹھلے ہوئے بوتلاں چھٹیاں دے ٹوٹ گئیاں. موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں. بول دے نہیں لا تاخذہ سنۃ ولا نوم رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لاوندا نہیں تو پھر بھی میرے بوئے آوندا نہیں کہو لا الہ میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ
الا اللہ سد مارا میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو کیوں چھڈیا میرے در آلی نو کہو لا الہ الا اللہ آجا منگ لے جو کچھ چانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے جدو مرضی منگنا ایک بندے نے پوسٹ بڑی اچھی لائی انہیں کہا بھی علی حجویری صاحب دا دربار بند ہو گیا انہیں دن رب کو مانگ لو بولتے نہیں کدے کو مانگ لو ہاں انہیں دن رب کو مانگ لو رب دا دربار بند نہیں جی ہوں پاویں کرونا جنہ مرضی آ جائے دنیا دے دربار بند ہو سکتے اللہ اکبر اس واسطے نبی موسیٰ علیہ السلام حضرت اللہ نو اونگ بھی نہیں آؤندی نیند بھی نہیں آؤندی فرمایا لوکو میں سو جاندا آدم دی توبہ قبول کون کردا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں چ کون سندا میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا میں سو جاندا یعقوب نو 40 سال تو بعد نگاہاں کون دیندا میں سو جاندا ابابیل پیج کے اپنا بیت اللہ کون بچاندا تے ہاتھیاں نو کون مرواندا لوگوں میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا بدر احد خندق خیبر دے اندر نبی دیاں حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولو کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا میں سوندا نہیں انہوں اونگا بھی نہیں آؤندیاں نبی دی ذات دیواری آئی لوگوں صحیح البخاری دی روایت جگاں دے پیر ایک سفر چ جا رہے میں آقا فرماندے نے بلال اسی سون لگے ہاں تو سونا نہیں تو فجر دی اذان بھی کہنی ہے تے نماز واسطے بھی اٹھانا آقا سو گئے صحابہ بھی تے بلال کہن لگے اے ٹائم تے جے واوا پیا ہے تے میں بھی تھوڑا جا لک نہ سیدھا کر لاں اوٹھنی نہ ٹیک لائی بلال علی بھی سو گئے صبح دا سورج چڑھیا نا شواواں چہرہ نبوت تے پئیاں آقا فرماندے بلال بلال جی جی یار او تینوں کیا سی اذان کہنی ہے نماز واسطے اٹھانا تو بھی سو گئے بلال آندے نے محبوب جی جس رب نے تھانوں سوایا ہے انہیں مینوں بھی سوا چھڈیا نبی دی ذات سو جاندی ہے جڑا سو جائے مختار کل نہیں جڑا سو جائے مشکل کشا نہیں جڑا سو جائے حاجت روا نہیں جڑا حاجت روا ہے انہوں اونگا بھی نہیں آؤندیاں نینداں بھی نہیں آؤندیاں یہ تو پتہ لگا نبی تے اللہ دی ذات ایک نہیں بات دعا دی بولو دلیل نمبر 4 وما کان ربک نسیا اللہ دی ذات بھول دی نہیں نبی دی ذات بھول جاندی ہے انہیں بھی 2 بخاری دیاں حدیثاں سناواں بات سمیٹا نبی نے نماز کرائی زور دی صلی الظہر خمسن 5 پڑھائیاں رکھتا پڑھانیاں کنیاں سن صحابہ نے اللہ رسول اگے 4 پڑھان دے آج 5 پڑھا چھڑے فرمانی نہیں میں 4 پڑھائیاں نے آقا 4 کہہ رہے نے صحابہ 5 کہہ رہے نے اگر نبی نو علم غیب سی 5 نو 4 کیوں آندے رہے بولیے اچھا 5 پڑھائیاں نے چلو پھر پہلی فاسق ہو گئی یہ بھی کر دینے نا کینٹ نا وہ کاڑا کینٹ اتو ایک فوجی نے منو فون کیتا کہنے لگا پسروری صاحب ایک مسئلہ دسیا میں پوچھو کی مسئلہ ہے اے جی ساڈے مولوی نے 5 پڑھا کے سلام پھیری ہے انہیں کہا پہلی فاسق ہو گئی ہے نویں سرے پڑھنی ہے تے دوجی دفعہ انہیں 3 دے سلام پھیر چھڑیا تے یہ ہن 3 ٹھیک نے کہ 5 ٹھیک نے یہ ہن کی وہ آندا پھر فاسق ہو گئی ہے 3 بھی فاسق ہو گئی نے نویں سرے پڑھنے میں کیا انہیں سمجھا فوجی ویلے ہوندے نے چلو اسے آ رہی لا گئے اللہ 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 اور میں کیا سنو مسئلہ کے اہل حدیث نبی علیہ السلام نے فرمایا 5 پڑھیاں ہاں جی 5 پڑھ لی ہیں ساجدہ سجدہ تین نبی نے 2 سجدے کیتے نبی دے بھلن نو بھی اللہ نے اپنا دین بنا چھڑیا سجدہ صاحب کنوں آندے نے نماز وعدہ ہو گیا یا گھاٹا ہو گیا کمی ہو گئی ہے یا زیادتی ہو تے سجدہ صاحب پیندا ہے کمی نو پورا کردا ہے زیادتی نو برابر کر دے
نبی نے 2 سجدے کیتے. اگلی گل بڑی با کمال ہے. صحابہ میں جمع نے مسجد نبوی فل. آقا فرماندے نے انما انا بشر مثلکم، میرے صحابیو میں تھوڑے وانگو بشر ہاں. انسا کما تنسون، جویں تسی بھول جاندے ہو ایویں میں بھی بھول جانا وا. فائزا نسیت فذکرونی، جدو بھول جاواں تسی مینوں یاد کرا دیا کرو. اگے اثر دیاں پڑھائیاں کنیاں؟ 2. پڑھانیاں کنیاں؟ صحابہ تو بھی صدقے جاواں 2 ہی پڑھ کے نکل گئے. تے ہن مولوی نہ بھول جے، بابا مولوی دی جان نہیں چھڑدا. ہر مسجد ایک بابا ہوندا جے کو کاری مولوی تنگ ہوندا، کیونکہ بابا گھروں نوہاں تو تنگ. اس واسطے غصہ نہ کرے گا. ہر مسجد ایک بابا ہے جہاں کو نمازی تنگ، مولوی بھی تنگ. مولوی بھول گیا، بابا جان ہی نہیں چھڑدا. مولوی تو دماغ کتنے وے، تیرا ذہن کتنے ہوندا جب دماغ وہ بھائی بھول گیا انسان. نبی علیہ السلام اثر چ بھولے 2 پڑھائیاں، صحابہ پڑھ کے نکل گئے. ایک نا ذوال یدین سی لمے لمے ہتھاں والا نا، پینڈو تے جٹکا بندہ ہی. جڑے پینڈو دیہاتی بندے ہوندے کھلی طبیعت دے مالک ہوندے نے، وہ آن کے نا کول بیٹھ گئے. اللہ رسول تسی بھول گئے ہو یا نماز کم ہو گئی ہے؟ فرمایا نہ میں بھولیا نہ نماز کم ہوئی. اچھا بھولے نہیں؟ فرمایا نہیں. نماز کم؟ فرمایا نہیں. تو اللہ رسول پھر 2 کیوں پڑھائیاں جی؟ اور نہیں ذوال یدین میں 4 پڑھائیاں. اللہ رسول 2، ذوال یدین 2، آقا 4. صحابہ نو بلایا، صادقہ ذوال یدین ہے؟ سچ کہہ رہا جی، سچ کہہ رہا. 2 ہی پڑھیاں نے. آپ نے 2 اور پڑھائیاں، سجدہ صاحب کیتے. پھر آقا نے فرمایا میں بشر ہاں، جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جدو میں بھول جاواں تسی پچھوں یاد کرا دیا کر. اللہ رسول پیچھے الحمدللہ کہیے؟ فرمایا نہیں. لا الہ الا اللہ کہیے؟ فرمایا نہیں. اللہ اکبر کہیے؟ فرمایا نہیں. فرمایا جدو بھول جاواں کہنا ہے سبحان اللہ. سونیا تسی بھول گئے ہو، اللہ بھولن تو پاک ہے. نبی دی ذات بھول جاندی ہے، اللہ دی ذات. دعا دی ذات ایک نہیں، بات دعا دی ایک. 5ویں دلیل آخری، وما تشاؤون الا ان یشاء اللہ. جو رب چاہے وہ ہوندا ہے، جو نبی چاہے وہ نہیں ہوندا. لکھا ہوندا نا جو اللہ تو رسول چاہے، لکھا ہوندا نا کئی گڈیاں دے پیچھے. ایک صحابی نے بھی یہی کہا جو اللہ تو رسول چاہے. آپ نے فرمایا نہیں نہیں بھائی، ایک ہے کل ما شاء اللہ وحدہ، ایک ہے جو کلا اللہ چاہے. میں نہیں، جو کلا اللہ چاہے. تو نبی علیہ السلام تے 15 دن وحی نہیں آئی. جدو مکے والے کیا ذوالقرنین کون سی، صحابہ کاف کون سی، پوچھیا نا روح کی چیز سی. آپ نے فرمایا کل آیا جی، انشاءاللہ نہ گیا. پھر فرمایا کل آیا جی، پھر انشاءاللہ نہ گیا. 15 دن وحی نہ آئی. 16ویں دن جبریل آئے، محبوب جی جدوں وعدہ کرو سانو وچوں نہ کڈیا کرو، الا ان یشاء اللہ. جدوں وعدہ کرو کہو انشاءاللہ کل دساں گا. سورۃ الاعراف آیت نمبر 188، قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. محبوب جی کہہ دیو میں اپنی جان دے نفع نقصان دا مالک، مگر جو اللہ چاہے، مگر جو اللہ چاہے. رب نو نہیں کرنا. انشاءاللہ انشاءاللہ، ہر گل نہ انشاءاللہ کیا کرو، رب نو نہ کڈیا کرو. وہ ایک چودھری سی نا مجھ لین چلا، بالکل سچا واقعہ جی، ایویں نہ سمجھے جی. وہ چودھری مجھ لین چلا، انہوں قاری صاحب کہنے لگے کتنے چلے ہو چودھری صاحب؟ مولوی صاحب. انہوں نے کہا مجھ لین چلا. انہوں نے کہا انشاءاللہ کہو. انہوں نے کہا ایک مولوی نہیں کھلون دے انشاءاللہ کہو. انشاءاللہ کیا ہے؟ وہ کسی منڈی گیا، وہ کسی جیب کٹ لی. وہ واپس آیا کہ مولوی صاحب پھر کھلوتے. چودھری صاحب مجھ نہیں جی آندی. انشاءاللہ منڈی گیا، انشاءاللہ جیب کٹی گئی. ہوں ہر گل انشاءاللہ ٹھوکی جائے. اللہ ہدایت نصیب فرمائے. تو لہذا جو نبی چاہے وہ نہیں ہوندا، جو کلا اللہ چاہے وہ ہوندا ہے. نبی تے اللہ دی ذات ایک نہیں، بات دعا دی ایک کے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.